محمد و آل محمد، وعجل فرج آل محمد، صلوات پر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، ثم الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین واللعنۃ الدائمۃ علی اعدائہم ومنکر فضائلہم ومقصر ولایتہم اجمعین۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی انتا وشیتکا ہم الفائزون۔ صلوات باواز بلان، دعا ہے کہ خالق کائنات تورے مقدس برگاہی تورے منظور و مقبول فرماوے، بانیان دا فرش ماتا وچھایا سن ذاکرین دی پڑھے دی برگاہ وچ منظور و مقبول ہوئے، بس جرا ملو چھئی جی تھا ذکر محمد و آل محمد تھی نے مالک اللہ ذکر پاک دا صدقہ جملہ حاضرین دے مرحومین ای قبرستان دے وچ جڑے مومنین مومنات دفنن، بالخصوص مولا دے عظیم عزادار ملک نواز دے روح کو مالک اللہ ای مجلس عزاد ثواب پہنچاوے، مالک اللہ انہاں کو قرب امام حسین علیہ السلام عطا فرماوے، مالک اللہ ذکر پاک دا صدقہ جملہ بیماراں کو شفا عطا فرماوے، بالخصوص بچے نوجوان شمشاد دل دا مریض مالک اللہ اے گردے دا مریض مالک شفا کاملہ عطا فرماوے، بھائی اکران دے والد بیمار مالک اللہ صحت کاملہ عطا فرماوے، قلب عباس ماچھی اور محمد صادق ماچھی اور والدہ منظر حسین جاوید، اے مالک اللہ انہاں جملہ بیماراں کو بیمار کربلا دا صدقہ صحت کاملہ عطا فرماوے، مالک اللہ امام حسین علیہ السلام دے جتنے زائرین روان ہیں اللہ حفاظت فرماوے، مالک باخیریت منزل مقصود تک پہنچاوے، جڑے زائرین دے ویزے رکے ہیں مالک اللہ انہاں دی مشکل جلدی حل فرماوے، مالک اللہ سا کو ای قابل بناوے اساں اپنے زمانے دے امام دی نصرت کر سکوں، واجب سمجھ کے صلوات پڑھو۔ اللہ صلی اللہ محمد و آل محمد۔ منظر میں پیش کرتا ہوں روز حساب کا، ہندوستان کا شاعر بڑے سونے جی مصرے ہوا کہ، اور منظر میں پیش کرتا ہوں روز حساب کا، قبروں سے نکلے سب اور محشر ہوا بپا، جنت کی سمت لپتا جو امت کا قافلہ، نگاہ آئی کان میں جبریل کی صدا۔ اور اے میں قبر چ اٹھے نا ای میں سیدھا کیتا ہے، بہت دن بھجدے پین جو اچانک جبریل دی آواز آئی ہے، شاعر کہ میری روح موجود ہے میں وہ آواز سن گئی، سبحان اللہ، قبروں سے نکلے سب معاشر ہوا بابا، جنت کی سمت لپتا جو امت کا قافلہ، ناگہ آئی کان میں جبریل کی صدا۔ کیا اور حب علی ہے دل میں تو تشریف لائیے ورنہ بلا حساب جہنم میں جائے۔ بلا حساب جہنم میں جائیے، فرمایا یا علی انتا وشیتوں کا ہم الفائزون، فرمایا یا علی تم ہی کامیاب ہے، تیرے گروہ والے ہی کامیاب، تیرے موالی ہی کامیاب، تیرے محب بھی کامیاب۔ معصوم امام فرمائے، فرمایا من
بارد فی قلب ہی حبنا اہل البیت، فرمایا جیڑا تہاڈے وچوں اپنے دل وچ اساں آل محمد دی محبت دی ٹھنڈک محسوس کرے، فل یحم دلہ بادی نعم، وہ چاہی دے وہ اللہ دی پہلی نعمت دا شکریہ ادا کرے، اللہ دی پہلی نعمت دا شکریہ ادا کرے۔ سہل پوچھے مولا یہ نعمتاں دی کوئی ترتیب ہوندی ہے؟ پہلی نعمت، دوسری نعمت، مولا فرمایا ہاں نعمتاں ترتیب نال ہے۔ دیکھو مولا تہاڈے محب تے پہلی پہلی نعمت کیڑی تھی ہے جیندا او شکریہ ادا کرے؟ سمجھ رہے نا مولا؟ جاندے کوئی شکایت کوئی نہیں، میں راضی ہاں تہاڈے تے، ٹھیک شروع دے پہلے تو جو نا مولا کیڑی ہے پہلی نعمت تہاڈے محب تے کیڑی ہے؟ فرمایا ساڈے محب تے پہلی پہلی نعمت بے طیب الولادہ، اودی ولادت پاک پائی ہے۔ فرمایا جیڑا ساڈا محب ہے نا اون دی ولادت پاک تھئی ہے، فرمایا جیڑا ساڈے نال محبت نہیں کرے گا اون دی ولادت مشکوک ہے۔ اور اندی گواہی دے وچ ایک روایت تے ذہن دے وچ آندی پئی ہے، انہاں نوں شرح دے وچ شیخ صدوق علیہ الرحمان نے، میں صبح پڑھدا پیا ہاں، انہاں نے روایت لکھی ہے جناب جابر ابن عبداللہ انصاری اور راوی وہ ادن قلنا مع النبی فی المنا، اساں نبی دے نال منا دے میدان وچ موجود ہاسے، فاذا نظرنا برجل کان یصلی قائمن و رکعن و ساجدن، فرمایا سے ایک بندے کو دیکھا ہے نماز پڑھتا کھڑا قیام وچ وت رکوع وچ وت سجدے دے وچ، اودے کہے تے نماز دی جاپے دے اے حالت ہے خشوع و خضوع، قیام رکوع سجدہ جسم تے کپ کپی، اودی کمال نماز دیکھ کے اصل رسول دے کہ فرمایا یا رسول اللہ ما آسن صلاۃ ہو کہ دی چنگی نماز پڑھتا کرے۔ شیخ صدوق علیہ الرحمۃ انہاں نے شرح دے وچ روایت کو لکھا ہے کیونکہ اون دی نماز دا کمال خضوع و خشوع قیام تے رکوع وچ ہے نا، یعنی عام نماز نہ ہوسی جیندے تو جابر جیا بندہ متاثر تھی گئے، سب کو متاثر ہے جابر دے اساتذہ دے نبی کو آکھے اے اللہ دے نبی ما آسان صلاۃ ہو کیڑی چنگی نماز کیڑا پڑھتے، اللہ دے نبی مڑ کے ڈٹھے تے فرمایا اتعرف ہو تو سائیں کو سنان دے وے اسا کہ نہیں توجہ دیا دے حسین توجہ اتعرف ہو جن دی نماز کو تسا متاثر تھے وے تو سائیں کو سنان دے وے اسا کہ نہیں اللہ دے نبی نے کہ فرمایا ہو الذی من اخرج ابوکم من الجنہ، اے اوو ہے جے تہاڈے باپ آدم کو جنت وچ کڈھایا، اللہ دا نبی بھی فرمائیں دے اے اوو ہے جے تو ارے باپ آدم کو جنت جو کڈوایا، کہے کڈوایا اللہ جڑے چپ کی تھی بیٹھے تو کو پتہ کوئی نہیں شیطان کڈوایا نا، یعنی یہ کون آ شیطان کیا کرے نہ کھڑا، اللہ اکبر کون آ کیا کرے نہ کھڑا، کھڑا منا دے مقام تے آ کتھا کھڑا منا دے مقام تے، منا کیڑا مقام ہے مکے دے وچ کیڑا مقام ہے جتھا ابراہیم نے اسماعیل دے گل تے چھری رکھی آئی، جتھا اج وی حاجی بن کے اپنے جانور ذبح کرے نے ہائی شیطان پڑھتا نماز کھڑا جملہ رہندا پیا ہائی شیطان پڑھتا نماز کھڑا کدی نہ کدی بلکہ ای کیوں آکھا اکثر طور تے اے شیطان نمازی دی شکل وچ آندا ہے کدی شیطان باطمی دی شکل وچ نہیں آیا،
کتنا روایت لکھے گئے ہیں, جدہ ہے تسبیحات کی جونی, وضو والا لوٹ آتے ہوں مولا جی قسم کئی دفعہ امامے ڈال آئے, کون ہے سونڈ والا,
انہا خوش آمدہ نے آکھے خوش آمدہ نے تیر ماں کہ جنہا سامنے بیٹھے نا اے پہلی پہلی حاجت پوری کریں دے انعام دیواں تے انعام کھن سے اے
ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਆਪਣੀ ਰੂਹ ਕੱਢ ਦੇ ਮੈਂ ਖਿਰਸਾ ਮਾਲ ਕਿਵੇਂ ਦਾ ਖਿਰਸਾ ਤੂੰ ਉਪਨ ਬਾਦ ਇਹਨੇ ਖਤ ਵੀ ਕਹਿ ਉਤੇ ਮੁਹਰ ਲਈ ਸੀ ਮੁਹਰ ਉਹਦੀ ਸਰਕਾਰੀ ਇਹਦੇ ਹੱਥਾਂ ਦੀ ਤੁਸੀਂ ਸਰਕਾਰੀ ਮੁਹਰ ਤੋੜੀ ਉਹਦੇ ਕਿਆ ਕੀਤੀ ਸਰਕਾਰੀ ਮੁਹਰ ਆਦੇ ਮੈਂ ਵੰਨਾ ਉਥੋਂ ਜਵਾਬ ਫਿਰ ਕੇ ਬਾਅਦ ਫਿਰ ਕੇ ਆਵਾਂ ਬਾਅਦ ਮੈਂ ਆਵਾਂ ਵੰਨਾ ਕਿਹੜਾ ਇੱਥੇ ਹੀ ਪੜਦਾ ਇੱਥੇ ਹੀ ਜਵਾਬ ਦੇਣਾ